کڈ سکدا اے اگلی تو کڈھاونا پئے گالے سجھ چڑھدا سبحان اللہ سبحان اللہ حضرت ستر صحابہ کو پلاونا پئے گالے ہت پیالہ پاک کھیر دہا ستر صحابہ کو پلاونا پئے گناہگاراں دے مہربانی کرو یا میراج دے موضوع دے ہوتے کہ تو آپ اچھا شہر ہے ماشاءاللہ دور تو سفر کر کے آئے انہوں نے خدمت ہی کرے سو جنہیں دو چار جملے سن سو تو نماز جمعہ پڑھتے ہیں محبت کرنا دروشی پڑھ کر اللہم صلی علی سیدنا محمد مبارک وسلم وسلم السلام علیکم یا نور اللہ بندہ ایک دیاں کام بھی کرے نا جو اپنے سر دے درے نا شہین و دل دا کیا فائدہ دے رہا ذکر نبی وچ ٹھرے دوبارہ بندہ ایک دیاں کام بھی کرے نا جو اپنے سر دے درے نا شہین و دل دا کیا فائدہ دے رہا ذکر نبی وچ ٹھرے سال سبز پتھریں کیا چوڑ کیا آلانے سبحان اللہ سار سبز پتھریں کیا چوڑ کیا آلانے تنور کیا عامر روح کیا آلانے بھئی زہر جو میں سید کھاوے حضور بھجا ہے بکرے جا دیمانہ جگ آن نٹھا تھی گے دیمانہ جگ آن نٹھا تھی گے
جناب نہ سنتا دا کن شہید دل دا کیا فائدہ جرا ذکر نبی وچ کھرے سبحان اللہ ہے سب تو افضل ذیشان اللہ تے جگ تے بھیجے قرآن اللہ بحث کے اندر درخت لگتے جنہ تو آدھی سبحان اللہ سنبھال سکدے ہگال مکڑی جو ویک کے آمر ہگال مکڑی سوال قبر پرائے پروفیسر پر سوال ہک دے ہگال مکڑی تے اچھے پاسے تو راون سعادت لکھی سی فرشتہ دی آمر شہادت لکھی سی جتنی دیر باس ہوئی محفل دے اندر گناہ معاف سی سن عبادت لکھی سی دماغ قریب اختیارات یا سیدھے پیاسے پانچ فرض نمازاں دو کر کے توجہ نہ سنو سواب نبی پاک خوش نصیب بندہ جرا وہ توجہ نہ سنو باب داڑھی تعریف کرنی اسٹیج پر رسول اللہ سونے نبی دا پانچ فرض نمازاں دو کر کے تے ترے مرضی نال جو چھوڑ دے کرے معاف یا رب دے مجرم کو اختیارات نبی پاک کرے معاف یا رب دے مجرم کو بھاویں جان کے روزہ توڑ دے ہنگل دے محض اشارے نال جان کو بھان کے بلا جو جوڑ دے وہی سفر لکھاؤ کائنات دے جرا سے سبحان اللہ بے طاقت کوئی آوے نام بھننا نام دا سوکھا ہے تے لات رکھنا نام دے مل لگ دے دکھ بھوک کراہی کعبے دے آ دے بات دے مل لگ دے بے جان پتھر پانی دے سیانے بندے بیٹھے جناب پانی تو پتھر کر رہے لیکن علماء کرام فرمائیں ایک بندہ کلمہ نہ پڑھنا ہوتا یا رسول اللہ اے جا کے اللہ دے نبی ہے تے اے اعلی پتھر تردا ہوے میں کلمہ پڑھ کے مسلمان سی آپ نے اشارہ کیا علماء کرام فرمائیں اتنا انگریز دی بڑی لانج تیز نہیں آنی پانی اتنا پتھر دے بے جان پتھر پانی دے آوے تر فرنان دے مل لگ دے تر بال وچ آمر دھڑ ہوئے سار بولے سانگ دے مل لگ کفر دے ایرے ہلن پہ گئے کفر ہے نہیں کیوں ہے کفر دے ایرے ہلن پہ گئے سکے درخت ہلن پہ گئے ہاتھ کو لائے پاک نبی سے آج چھڑیں بلن پہ سبحان اللہ علید صاحب کو این پسند ہے اللہ ہی لین پسند ہے کئی تنقیر آج بھی یزید دے بڑھ پر صاحب پیر حسین پسند ہے سبحان اللہ ملا کے من دی جو لین بس دے رب کی آمر ہدین بس دے او بحث دے اندر ضرور بیسی جنہاں دے دل جو حسین حسن دانانا سالی مدد تو آمی مدد دویانی حسن دانانا سبوان تیلا رہی بسدہ گھرانا رسول اللہ تیری آل دا صدقہ دکھ درد پہ ڈل دل ساکو کافی ہے آقا تیرے نادا خزانہ ساکو مانے میرا رہی بسدہ محبوب کی محفل کو صحابہ دے ناتا ہے کہ آئے رسول کو چاہتا ہے
سبحان اللہ اور آمین کا کوئی آسی دیر کو جنا پیار ہے جنا میں محبوب دینا رہنے مبارک صلی اللہ علیہ وسلم میرا جانا مقام اللہ پاک کا شخص رستے سے کا شخص کہنے جو آمین دے رہے ہیں